جو کنڈکٹر گڈیاں دے پیچھے لٹک کے تو چکوال والے آ جاؤ، چکوال والے آ جاؤ اور مندرے والے آ جاؤ صداواں لگاندے نے، اور راتی ستیاں بستر تے بھی چکوال دیاں سواریاں ٹوٹدے ہوندے نے، کیونکہ انہاں دی روح دا تعلق اس آواز نال ہو گیا ہے۔ اور مدارس وچ جڑے بچے سارا دن محمد دے قرآن دی تلاوت کردے نے نا، وہ گھر ستیاں راتی خواب وچ بھی محمد دا قرآن پڑھ رہے ہوندے نے، کیونکہ انہاں دا رابطہ قرآن نال ہو جاندا ہے۔ جو جنہاں دے گھراں دے چھتاں تے ڈش پئیے اور کیبل لگی ہے، انہاں گھراں دے اندر رہن والے مکیناں دے خواب گندے ہو جاندے نے، جنہاں نوجواناں دے موبائل دے اندر گندے کلپ پے نے، انہاں دے خواب گندے ہو جاندے نے۔ لیکن اس دے برعکس جڑا سارا دن مصطفیٰ تے درود پڑھے، او دا جسم تے گھر منجی تے ہوندا ہے، او دی روح محمد دے مدینے دا طواف کر رہی ہوندی ہے۔ تو اپنی روح نو، اپنے تصور نو طہارت دین واسطے گھر مصلی بچھا کے اکھاں بند کر کے کوشش کیتی کرو تصور مصطفیٰ دے مدینے جایا کرو۔ میں قسم چک کے کہنا ہے کہ تصور دی پریکٹس کرو، اس نو ہی مراقبہ کیا جاندا ہے، اور جدوں مراقبہ پختہ ہو جائے گا ایک دن اکھ بند کرو گے تو انہوں ایک گلی تو اگے مصطفیٰ دا روضہ بھی نظر آ جائے گا، اور کدی کدی تسی 14 صدیاں پیچھے بھی چلے جاؤ گے۔ اور میں پورے یقین نال کہہ رہے ہیں اگر تصور پاکیزہ ہو گئے اور تساں نے مراقبے دی شکل اختیار کر لئی، کسی گلی دا موڑ کٹو گے نا تو کالے بلال نال بھی ملاقات ہو جائے گی، کسی گلی دا موڑ کٹو گے تو آمنہ دے لال نال بھی ملاقات ہو جائے گی، اور تسی پھر کہو گے بزم تصورات سجی تھی ابھی ابھی، آنکھوں میں مصطفیٰ کی گلی تھی ابھی ابھی۔ مدینہ پاک، مسجد نبوی، 14 صدیاں پہلے ذرا چشم تصور نال دیکھو، کچی مسجد، کھجور دے پتیاں دا چھت، تساں کتنے سونے ستون بڑھائے نے۔ اج مسجد نبوی کتنے قیمتی ستون لگے نے، اے سی دے سسٹم لگے نے، کھجور دے درختاں دے ستون نے۔ اور 14 صدیاں پہلے نہ کوئی کارپیٹ، نہ کوئی پکھا، نہ کوئی اے سی، نہ شیشے دا کم، نہ اچھا ممبر، نہ کڑیاں سونیاں لگیاں۔ لیکن میں پوری ذمہ داری نال کہنا ہے تہاڈی مسجد ماشاءاللہ بڑی سونی ہے، میں کہنا ہے کدی ہیرے کٹھے کر کے نا تے ہیریاں دیاں اٹاں بناؤ اور ہیرے دی اٹ دی مسجد بناؤ، اور دنیا دا سونا لے کے او دی ٹائل بناؤ، اور اس سونے دی ٹائل وچ پھر ہیرے موتی لگاؤ اور فرش بنا دیو، پھر لولو مرجان پکھراج زمرد لے کے دیواراں تے خوبصورتی اور بڑھا دیو، اور دنیا وچوں 18 سالاں دے نوجوان حسین پکڑ پکڑ کے بٹھا دیو مسجد دی صفاں تے، پھر بھی ہیریاں دی مسجد ہے، سونے دا فرش ہے، سونے لوگ بیٹھے نے، ہر طرف موتی لگے نے، مگر اس مسجد دی ریس نہیں ہو سکتی جدے ننگے فرش تے کالے رنگ دا بلال بیٹھیا کردا سی، کیونکہ جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا۔ آقا دی محفل لگی ہے، آواز تھوڑی آستہ کر دو بارک اللہ۔ حضور دی محفل لگی ہے، میرے آقا فرماندے نے، ابن ماجہ دے اندر روایت موجود ہے، آقا کریم فرماندے نے میرے غلاموں قیامت دے دن میرے کچھ امتی آن گے نا تو انہاں دے نال تہامہ پہاڑ دے وزن دے برابر نیکیاں ہون گی۔ تہامہ پہاڑ بہت بڑا پہاڑ ہے، جتنا وہ پہاڑ ہے نا وہ دے وزن دے برابر نیکیاں دا انبار ہوئے گا۔ اس مسجد بھی جان والے خصوصاً نوجوانوں ایک ایک لفظ توجہ نال سننا، شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات۔ پہاڑ یہ وزن دے برابر، ان پتہ لگے گا پہاڑ نال نال پہ آندا ہے۔ جدوں وہ نیکیاں سامنے آن گیاں تو میرا رب انہاں نیکیاں ول دیکھے گا بھی نہیں، انہاں نو ہبا منصورہ بنا کے اڑا دیتا جائے گا۔ ایک نیکی اللہ قبول نہیں کرے گا، ہبا منصورہ بنا کے۔ ہبا منصورہ کی ہوندا ہے؟ ایک ہوندی ہے دھوڑ، جھاڑو دیتا دھوڑ اڑی نظر آئی، گڈی گزر گئی دھوڑ اڑی نظر آئی،
ایک دھوڑ ہوندی ہے جو اکھ نال عام نظر نہیں ہوندی. تسی کمرے میں بیٹھے ہو، صفائی ہوئی ہے، ڈسٹنگ ہوئی ہے، جھاڑو لگا ہے، ٹاکی لگ گئی ہے، دروازہ ہلکا جیا کھلا سی نا تے سورج دی روشنی دی ایک کرن اندر پیوندی سی تے اس روشنی وچ کچھ ذرے نظر آندے جو عام اکھ نال نظر نہیں ہوندے. وہ اتنے باریک ہوندے نے، اس روشنی وچ نظر آندے نے. اس روشنی وچ جڑا گرد نظر آندا ہے نا انتہائی باریک، اونوں ہبا منصورہ کہا جاتا ہے. میرے آقا فرماندے نے او پہاڑ دے وزن دے برابر نیکیاں نو رب ہبا منصورہ بنا کے اڑا دے گا، ایک نیکی بھی قبول نہیں کرے گا. عرض کیتی گئی کریم آقا حضرت صوبان اس نو روایت کرتے ہیں، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں لوگاں دی غلطی کی ہوگی؟ نیکیاں لے کے آئے نے تے ہبا منصورہ کس وجہ تو بن جاندی؟ تو میرے آقا دے آنسو نکل آئے. حضور نے فرمایا انہاں دی غلطی اے ہوے گی او محفلاں وچ جلوساں وچ بندیاں سامنے نیکی کردے ہون گے، جدوں گھر تنہا ہوندے ہون گے اودوں رب دی نافرمانی کردے ہون گے. وہ دنیا داراں دے سامنے بڑے نیک بڑی تسبیح پھیردے ہون گے، پر حالت یہ ہوئے کہ تسبیح پھری تے دل نہ پھریا. لینا کی تسبیح ہاتھ پھڑ کے ہو، سر تے ٹوپی نیت کھوٹی. لینا کی ٹوپی سر دھر کے ہو، چلے کٹے پر رب نہ ملیا. لینا کی چلیاں وچ وڑ کے ہو، جاگ بنا دودھ نہ جم دے باہو. ہمیں لال ہون کڑ کڑ کے ہو، اے جاگ تنو میرے محمد دی سنت ہی لا سکتی ہے، اور کوئی چیز نہیں لا سکتی. وہ لوگاں سامنے نیک کام کردے ہون گے، جدوں تنہائی وچ اوندے ہون گے اودوں رب دی نافرمانی کردے ہون گے. میرے بھائیو اس وقت تہاڈیاں قیامت والے دن نیکیاں نو ہبا منصورہ بنان واسطے سب تو بڑا آلہ تساں جیباں وچ پایا جنوں موبائل کہیا جاندا ہے. جدوں بسترے وچ وڑ کے گندا کلپ نوجوان ویکھدا ہے انہوں پتہ نہیں چلدا میں جلوس تے جو نعرے لائے نے ہن قبول نہیں ہون گے. جدوں ٹی وی تے گندی فلم دیکھدا ہے انہوں یہ اندازہ ہی نہیں ہوندا میں اج جو میلاد تے خرچ کر کے آیا ہے رب نو قبول نہیں کرنا. بندہ جڑا اپنے گھر وچ بیٹھ کے گندیاں باتاں کردا ہے، غیبت کردا ہے، بہتان لگاندا ہے، غلط قسم دے گناہ کردا ہے، انہوں پتہ ہی نہیں ہوندا میں جڑا حج کر کے آیا ہے اور رب اڑا دے گا، میرا ہن حج قبول نہیں ہوے گا. تو اسی رسول اللہ کی مخالفت نہیں کر رہے، اصل مزاج نہیں نا، ایسے خطابات دا مزاج نہیں. دین جاہلاں دے ہاتھ ٹر گیا، ملتانی سراں اس قسم دے لوگ آ گئے. دفاتن یوں فضا بدلی زمانے کی کہ جرت جاہلوں کو ہو گئی ممبر پہ آنے کی. آج تسی ہاتھ وچ نوٹاں دی دتھی پکڑ لو تے جیڑا مرضی خطیب بلانا چاہو مل جائے گا، لیکن آج سورج لا کے بھی ٹونڈو تانوں ہن چکوال وچوں بھی زبیر شاہ جی بندہ نہیں مل سکے گا جیڑا حضور دی حدیث سمجھائے. محدث اعظم پاکستان جی بندہ نہیں ملے گا، پیر کرم شاہ جیسا استاد نہیں ملے گا. ہن میں کہنا ساری زندگی پھر دے رہو اشرف سیالوی یا شیخ الحدیث نہیں ملے گا. اساں علماء دی قدر نہیں کیتی، اج اسی شیخ الحدیث دی قدر نہیں کردے اور جدی سر چنگی ہے اودے نعرے پہ مار دے ہاں. نہ میرے بھائی نہ، تو اس نال اپنا تعلق وابستہ رکھ جو قرآن دا نور بھی تیرے اندر اتار دے وے، جو مصطفیٰ دی حدیث دا نور بھی تیرے اندر اتار دے. مائک تو بہت گندا گلا ماشاءاللہ. آپ حضرات دیکھ رہے ہو استاد العلماء شیخ الحدیث و تفسیر حضرت علامہ پیر سید لقمان شاہ صاحب تشریف لے آئے. ماشاءاللہ حضرت دی زیارت بھی کرو
اور توجہ میری طرف میں چند باتاں آپ حضرات دے گوش گزار کرنا چاہنا ہے، شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات، تو میں اس قسم دی بیان کرنا ہے۔ چوکیدار رسول اللہ دا دیندا پھردا ہوکا، لے لے سودا عشق نبی دا اے اللہ دیا لوکا۔ تو حضرات گرامی، اس وقت سانو اندازہ ہی نہیں کہ اسی رسول اللہ دی مخالفت کر رہے ہیں۔ ساڈا عشق، اسی عشق نو بھی اپنی طبیعت تے لے آندے، عشق دے تقاضے حضور دے عشق نو بھی اپنی طبیعت تے اسی لے آندے۔ یہ بات یاد رکھو، تسی طبیعت دے تابع ہو کے دنیا جہان دے خرچے کر کے عاشق بنو نا تو خدا راضی نہیں ہوئے گا۔ تے جے ایک پانی دا گلاس میلاد دی نیت نال مصطفیٰ دی شریعت دے تابع پلا دیو تے خدا تواڈے تے راضی ہو جائے گا۔ تو اپنی مینو مارنا پوے گا، مصطفیٰ کریم دی شریعت دے تابع ہونا پوے گا۔ تو اج اسی قدم قدم تے رسول اللہ نو ناراض کر رہے ہیں، سادے اٹھ دے قدم اندازہ نہیں۔ تو آقا کریم نے فرمایا او لوگ ہون گے جو تنہائی وچ رب دی نافرمانی کردے ہون گے، اور اج ساڈی یہی صورتحال ہے۔ اسی اس وقت رب کولو ڈردے نہیں۔ انہیں پوچھو تو ہر بندہ آکھے گا میں رب کولو ڈردا، لیکن فی الحقیقت اسی پریکٹیکل رب کولو نہیں ڈردے۔ اج مسجداں دی سکوٹی تیز کر دیتی گئی، جلدی مسجداں بند کر دیتیاں جاندیاں، کیوں؟ مسجداں دے بلب چوری ہو رہے ہیں، مسجداں وچوں گلاس چوری ہو جاندے نے، مسجداں دے پنکھے چوری ہو جاندے نے۔ میں پوری ذمہ داری نال کہہ رہے ہیں، مسجد دے ایک ستون نال تسی 5000 دا نوٹ رکھ دیو اور پوری مسجد وچ بورڈ لگا دیو اللہ دیکھ رہا ہے، اللہ دیکھ رہا ہے، لیکن وہ نوٹ چوری ہو جائے گا۔ تسی 50,000 مسجد وچ رکھ دیو، ایک پاسے بورڈ لا دیو کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے، ہن نہیں چوری ہوئے گا۔ کیوں؟ سانو کیمرے دی اکھ تے یقین ہے، رب تے یقین نہیں۔ ہو سکتا ہے بجلی نہ ہوئے، بھائی خدا دا واسطہ تھوڑی آواز آستہ کر دیو، اس دی بیس بٹھا دیو، مہربانی بارک اللہ۔ اسی رب کو فی الحقیقت ڈر ہی نہیں رہے، ساڈے اندر ڈر اتریا ہی نہیں۔ اپنی اولاداں نو رب نال تعلق قائم کرنا ادا سبق ہی نہیں دیتا، اور ساڈی محفلاں دی حالت ہو گئی کہ ساڈے کچھ ایسے بندے نے کہ جنہاں کول علم دین نہیں، انہاں نو فی البدی توحید دا موضوع دے دیو، اس تے بولن دی تیاری بھی نہیں۔ ہن ساڈے من چلے نوجوان نعرہ لاندے نے تو پہلا نعرہ ہی نعرہ رسالت لاندے نے، آہستہ آہستہ نعرہ تکبیر تو بھی دور ہوتے جا رہے ہیں۔ درس توحید ختم ہو گئے، تعلق باللہ، خشیت الہی، اس تے بیان کرنے لوگ چھوڑ گئے۔ اپنی قوم نو دسو، ہو سکتا ہے مسجد دے کیمریاں دی بھی خرابی آ جائے، لیکن اللہ فرماندا ہے وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ كِرَامًا كَاتِبِينَ، 2 کیمرے میں تیرے کندھیاں تے لائے ہوئے نے، تو ستا ہوئے پھر بھی جاگدے ہوندے نے، یہ تیرے خواب دیاں حالتاں بھی انہاں نوں پتہ ہوندیاں نے، تو جو سوچدا ہے، جو تو کردا ہے، جو تو دیکھدا ہے، جو تو کھانا ہے، جو تو سونگدا ہے، جو تو چکھدا ہے، ہر چیز لکھی جا رہی ہے۔ لیکن اسی پولیس دے کیمرے کولوں ڈردے ہیں، اسی سی سی ٹی وی کیمرے کولوں ڈردے ہاں۔ موٹر وے تے 120 کلومیٹر دی رفتار نال گڈی چلا سکدے ہو، نمی گڈی ہوے، ڈرائیور جوان ہوے، خون گرم ہوے، ٹائر اچھے ہون، 150 160 تے جا رہا ہوندا ہے، دور تو انہوں بتی نظر آوے پولیس دی گڈی دی، بریک تے پیر رکھے گا، اس دے کیمرے نے کیچ کر لی نا سپیڈ، چلان ہو جائے گا۔ پولیس دی گڈی ویکھ کے کیمرے دا تصور ذہن وچ رکھ کے بریک تے پیر رکھ کے گڈی دی سپیڈ مٹھی کر کے چلان کولو بچ جانا ہے۔ ایویں کدی رب کولو ڈر کے گناہاں دی سپیڈ مٹھی کر لے، جہنم دے چلان کولو بھی بچ جائے گا۔ میرا رب تینوں جنت دیاں نعمتاں عطا کرے گا۔ اسی رب کولو ڈردے ہی نہیں۔ تھوڑا جا سچ سنو، بلے شاہ کہندے نے سچ آکھیاں بامبڑ مچدے نے۔
تو سچ تھوڑا جا اوکھا ہوتا سننا، لیکن ساری حالت ہی ہو چکی ہے جس وقت بیماری بڑھ جائے تو جدوں عام سیرپ تے عام گولیاں دے نال کم نہ چلے تو پھر اینٹی بایوٹک سیرپ لگانے پیندے نے، انجیکشن دینے پیندے نے. ساری بیماری حد تو بڑھ چکی ہے. تو وہ لوگ جو تنہائی وچ رب دے نافرمان ہوندے نے، حضرت مولا علی مشکل کشا شیر خدا تاجدار حل عطا، آپ کو لوگ کسی نے کیا کہ حضرت علی نے کیا کہ فلاں آدمی بہت اعلی ہے، بہت اچھا ہے، وہ دی محفل بڑی پاکیزہ ہے. حضرت علی نے فرمایا تیری پہچان غلط ہے. حضور کی مطلب؟ فرمایا اچھا او نہیں ہوندا جدی محفل پاکیزہ ہوگی، اچھا او ہوندا ہے جدی تنہائی پاکیزہ ہوگی. اچھا او ہوندا ہے جدی بندیاں سامنے ٹوپی پا کے بہ جانا، تسبیح پکڑ لینا، درود پڑھ لینا، نعرہ لا لینا، یہ کوئی کمال نہیں. وہ نوجوان گھر بیٹھا ہوئے، بجلی بھی ہوئے، ٹی وی بھی ہوئے، انٹرنیٹ پیکج بھی ہوئے، موبائل بھی ہوئے، برائی دیکھن دا ہر ذریعہ ہوئے، مگر سارے ذریعے بند کر کے اکھاں بند کر کے مصطفیٰ تے درود پڑھ رہا ہوئے. انہوں کیا جاندا ہے اچھا بندہ؟ جدی تنہائی پاک ہو جائے، جدیاں سوچاں پاک ہو جان، جدیاں سوچاں ہالی ووڈ دی مسافر نہ بنن، مصطفیٰ دے مدینے دیاں مسافر بن جان. جدا مزاج اے بن جائے کہ میں بس اپنے تصور سے یہی ایک کام لیتا ہوں، کہ میں بس اپنے تصور سے یہی ایک کام لیتا ہوں. خیال مصطفیٰ آئے تو دامن تھام لیتا ہوں. جدے خیالات دے رابطے بھی سرکار نال ہون تو اپنی سوچاں پاکیزہ کرو، حضور دے وفادار بن جاؤ، کملی والے نال وفا کرو. میں ایک بات عرض کرنا چاہتا ہوں، ساڑھے راول پنڈی کالج ہے، گارڈن کالج، اس کالج میں بنان والا مسٹر گورڈن اور اس دا پہلا پرنسپل جس دے نام تے کالج بنے ہیں، انگریز سی، عیسائی سی، اور یہ پاکستان بڑھن تو پہلے دا کالج ہے. مسٹر گورڈن بڑا تعلیم یافتہ، اودے کول بڑیاں سنداں، لوگ اپنے بچیاں نو دیاں مثالاں دیندے سن، متاثر سن، ایک دنیا متاثر سی مسٹر گورڈن کو. لوگ ایک دن مسٹر گورڈن تے سوال ہویا، اساتذہ دی ایک محفل سی، فلیش مین ہوٹل ہے ساڑھے راول پنڈی دے اندر، اس ہوٹل دے اندر ایک محفل سی اساتذہ دی. تو اساتذہ نے مسٹر گورڈن تے سوال کیتا کہ مسٹر گورڈن ایک دنیا تیرے کولو متاثر ہے، ساڑھا سوال ہے کیا تو بھی کدی کسے کولو متاثر ہوئے ہیں؟ تو مسٹر گورڈن نے کہا ہاں، زندگی چ ایک انسان مینوں ملے ہے، میں جدے کولو متاثر بھی ہاں اور دوبارہ ملن دی چاہت بھی ہے. لوگاں نے حیران ہو کے پوچھیا اس عظیم انسان دا نام کی ہے کہ جدے کولو تو متاثر ہے؟ مسٹر گورڈن ہس کے کہندا ہے نام میں نہیں جاندا، میں او دا نام نہیں جاندا. انہاں پوچھیا اچھا جے نام نہیں جاندا تو چل اتنا دس دے متاثر کیوں ہویا؟ انہیں کیا یہ دس دینا ہے. کہنے لگا کہ میں جدوں گورڈن کالج دے اندر پرنسپل ساں، پڑھاندا ساں، پاکستان بنن تو پہلے دی بات، میں نال جو پارک سی جس نو اج اسی لیاقت باغ کہنے ہیں، ادوں لیاقت باغ نہ سی، نہیں سی نہ تے لیاقت باغ تاں پیا جے لیاقت علی نو گولی لگی تھی. تو لیاقت باغ عام پارک سی، اس پارک وچ میں جاگنگ واسطے آندا سا، ورزش کردا سا. اور یہ بھی زمانے دے عجیب انداز نے، جس روٹی نو حاصل کرن واسطے غریب دوڑ لگاندا ہے، اس روٹی نو ہضم کرن واسطے امیر نو دوڑ لانی پیندی. عجیب ہی انداز میں. تو اور پھر غریب جس روٹی پیچھے سارا دن محنت کردا ہے،
لیکن غریب دی غربت دا مذاق ہی اڑایا جاندا ہے. غریب نو کسی جگہ تے عزت نہیں ملتی. ساڈے معاشرے دے اندر اس وقت مسجد وچ بھی غریب نو عزت نہیں ملتی. جس مسجد وچ غریب نو عزت میرے مصطفیٰ نے دتی سی. عرب دا اتنا کالا بندہ کہ جدا رنگ اتنا کالا سی جمعیاں تے ماں پیو نے نہ ہی اسود رکھیا. اتنا کالا ہے اس تو زیادہ کالا کوئی ہو ہی نہیں سکتا. انہوں لوگ کول نہیں سن بہن دیندے او دے کالے رنگ دی وجہ تو. میرے آقا دی بارگاہ چاہ کے کہندا ہے جی میں تہاڈا کلمہ پڑھاں تے مینوں کوئی حق ملے گا؟ حضور نے فرمایا تینوں وہی حق ملے گا جو اسلام نے ابو بکر و عمر عثمان و علی نے دیتا ہے. حیران ہو کے کہندا ہے باقی ملے گا؟ فرمایا اگر تو پہلے آ کے میرے پیچھے پہلی صف وچ بیٹھ گیا ہے، ابو بکر بعد وچ آیا، دنیا دی کوئی طاقت تینوں اٹھا نہیں سکتی. اسلام تیرا حق دے گا تینوں. اسلام نے حق دیتے سن، لیکن اج جدے جیباں وچ نوٹاں دی دتھی ہوندی ہے انہوں تے عاشق رسول کہہ کے اگے بلا لیتا جاندا ہے. اور تہجد پڑھن والا غریب پیچھے بہ کے سوچدا ہوندا ہے میرے کول نوٹاں دی دتھی ہوندی تے میں بھی اگے چلا جاندا. اج غریب دی غربت، اج تو پیر بھی امیر مرید نو سینے لا کے ملدا ہے، اور غریب نو جفا پا کے کی لوگ دستانے پا کے ملدے نے. بقدرے تھکا نہ لگ جان اس غریب دیاں. غریب نو عزت ہی نہیں ملدی. اور دیکھ لو کہ امیراں دے جنازے وڈے اور غریباں دے جنازے تے جانا بھی کوئی پسند نہیں کردا. کیڑا کوئی دے کول پیسہ ہے. واسطے علماء اور نعت خان بھی کہندے نے غریب دی ماں دا چل میں کیڑا کچھ ملنا کدھر اور تاریخ دے دیو. ماڑے دی مر گئی ماں تے کوئی نہیں لیندا نا، تگڑے دا مر گیا کتا سارا پنڈ نہیں ستا. میرے بھائیو غریب دی عزت اس دا خیال رکھو، اس واسطے کہ غریب دا خیال میرا مصطفیٰ رکھ کے گیا جے. میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے جدوں کسی کھانے نو اپنا پسندیدہ کھانا بنایا نا تو صحابہ سامنے شوربے وچوں کدو تلاش کر کر کے کدو دے ٹکڑے کھا دے تو دسیا مینوں یہ پسند ہے. میں اپنے دادا جی تاج العلماء شیر پنجاب حضرت مولانا محمد تاج رسول چشتی نظامی توسوی رحمت اللہ تعالی علیہ آپ دے کولو سوال کیتا پڑھدیاں شمائل ترمذی کہ حضرت یہ دسو حضور نے کدو کیوں پسند فرمائے؟ اسی تے مرغے تے روس تے پتہ نہیں کی کچھ آکھیے پکا دے ویو تے تساں یہ دسو با حضور کدو کیوں پسند فرمائے؟ تو آپ نے رو کے فرمایا بیٹا اصل بات تو حضور ہی جان دے نے، پر میری سمجھ وچ اتنا ہوندا ہے حضور امت دے غریباں دی نا عزت بچا گئے نے کہ امیر تے 5 سٹار ہوٹلاں تے کھا لوے گا، غریب نو قربانی دے عید تے بھی ٹھڈ بھر کے واسطے گوشت نہیں ملے گا. تے جے کدی اپنے ویڑے وچ بہ کے کدو کھان لگے اج تے ناز نال کھاوے نا اج میں بادشاہ دی پسند نہیں کھا رہا میں اپنے نبی دی پسند پیا کھانا ہے. تو آقا نے تو غریباں دیاں عزتاں ودھائیاں نے اور اسی غریب نو مسجد وچ بھی عزت نہ دئیے، امیراں دے سامنے اسی بڑے خوش رہیے تے غریب چند منٹ بہ جائے تو ساڈا بلڈ پریشر ہائی ہو جاوے. اشفاق احمد کہندا ہے امیراں سامنے نارمل رہے اور غریب سامنے تینوں بلڈ پریشر دا دورہ پہ جائے تو بلڈ پریشر دا مریض نہیں تو منافقت دا مریض ہے. ٹیکے چھڑ دے میرے مصطفیٰ دی سنت دی گولی لے لے تیرے سارے مسئلے ٹھیک ہو جانے گے. تو غریب دی غربت دا ایک اپنا انداز ہوتا ہے. ساڑھے سرائکی زبان دے ایک شاعر نے شاکر شجاع آبادی، تو شاکر شجاع آبادی انتہا دا غریب ہے، معذور بھی ہے صحیح بول بھی نہیں سکتا، لیکن انہوں سرائکی زبان دا غالب کہہ لو تاں بھی ٹھیک ہے، میر تقی میر کہہ لو تاں بھی ٹھیک ہے، تے جے سرائکی زبان دا امرا القیس کہہ لو تاں بھی ٹھیک ہے. سرائکی ادب نو نے بڑا عروج دیتا ہے. ایک ٹی وی اینکر ادا انٹرویو لین گیا اور اس نے پوچھیا کہ تو غریب بھی ہیں معذور بھی ہیں تیرے گھر اجے پلستر تے مٹی دا لیپ بھی نہیں، یہ دس تینوں اس زندگی تو کدی تو مایوس نہیں ہویا؟ اللہ سامنے شکوہ نہیں کیتا؟ تو شاکر کہندا ہے شکوہ کیوں کراں، چند دنوں دی زندگی یہ لگ جانی ہے. انہیں جڑا جواب وچ شیئر کیا ہے نا وہ سنن والا ہے. وہ کہندا ہے اتھاں جو بھوگ بھوگے ہن اتھاں کوئی جزا مل سی. اتھے جڑیاں مصیبتاں کٹیاں نے نا ایدی جزا اتھے مل جائے گی. جڑے دکھ ویکھے نے جڑی غربت ویکھی ہے اللہ نے جتنا دیتا ہے راضی رہن دا مزاج بنا. مولا علی فرماندے نے جو رب دے تھوڑے دتے وچ راضی ہو گیا نا قیامت نو اللہ او دے تھوڑے سجدیاں تے بھی راضی ہو جائے گا. یہ میرے مصطفیٰ دی حدیث ہے. تو وہ کہندا ہے
اتھاں جو بھوگ بھوگے ہیں اتھاں کوئی جزا مل سی. میرے بھائیو توجہ کرنا, اتھاں جو بھوگ بھوگے ہیں اتھاں کوئی جزا مل سی. تھکیڑے سارے لے ویسن نبی مل سی خدا مل سی. تھکیڑے سارے لے ویسن نبی مل سی خدا مل سی. تو اسی تے کہنے ہیں جی دولت کمائیے خوشی تاں لب دیئے. یہ کسے چلے تو انہوں دسے ہے, میں مسجد وچ بیٹھ کے علماء دی موجودگی ذمہ داری نال کہہ رہے ہیں خوشی دا تعلق دولت نال نہیں, خوشی دا تعلق دولت نال نہیں. تساں پراڈو تے لینڈ کروزر اور کئی مربیاں دے مالک لوگاں نو پریشان ویکھیا ہوئے گا تے ریڑی تے بیٹھ کے کیلے وچ دے غریب نو بھی ہسدا ویکھیا ہوئے گا. خوشی دا تعلق رب دی عطا نال ہے, دولت نال نہیں. سوڈان دا ایک غریب بندہ کیلے ویچدا ہے, اودی تصویر فیس بک تے میں دیکھی تو میں اپنے موبائل بھی سیو کیتی. چند کیلے اودی ریڑی تے پے نے, بڑا غریب ہے تے اس اپنی ریڑی تے نا ایک چھوٹا جا پھٹا لگایا تے پھٹے تے ایک عبارت لکھی ہے. انہیں لکھی ہے کیف اخاف من الفقر, میں بھوک کولو کیوں گھبراواں. کیف اخاف من الفقر, میں بھوک کولو کیوں گھبراواں. وانا عبد الغنی, میں غنی دا بندہ ہو کے بھوک کولو گھبراواں. ایک امیر بندہ اپنے نوکر نو بھوکا نہیں رہن دیندا, میرا رب مینوں کیویں بھوکا رہن دے گا. تو اپنی امیداں دا مرکز رب رکھ, دولت نہ رکھ. اسی دولت تے یقین کردے ہیں, یہ اوکھے ویلے کم آئے گی. بینک بیلنس بن گئے, زمیناں لئیاں, لوگاں نے پیڑاں دے حق مارے, دولت بناؤ جی اوکھے ویلے کم آئے گی. نادان غلط سوچ ہے. میں پوری ذمہ داری نال کہہ رہے ہیں, حضرت سید زبیر شاہ رحمت اللہ تعالی علیہ دی نگری وچ بیٹھ کے میں پوری ذمہ داری نال کہہ رہے ہیں جتنا دولت تے یقین کرنا ہے اوکھے ویلے کم آئے گی, اتنا رب تے یقین کر لے اوکھا ویلے ہی نہیں آن دے گا. میرا رب تو خیر میں بات کر رہا سا. مسٹر گورڈن کہندا میں باغ وچ آندا سا پارک وچ جاگنگ واسطے. ایک دن میں داخل ہویا, دروازے ایک بھکاری بیٹھا سی. انہیں مینوں ویکھیا, سمجھ گیا انگریز ہے, عیسائی ہے. کشکول اگے کر کے کہندا او دا کشکول سکیاں نال ادھا سی. کہندا او بابو یسوع مسیح دے نام تے کچھ دے, اپنے نبی دے نام تے کچھ دے. میں اگے چلا گیا, میں گل سنی ہی نہیں. انہیں پھر اٹھ کے نا میرے کول آ کے کہا او بابو یسوع مسیح دے نام تے کچھ دے. میں پھر اگے چلا گیا, تیسری باری انہیں پھر کہا یسوع مسیح دے نام تے کچھ دے. مینوں غصہ آ گیا. میں اودے ول ویکھ کے کہا میرے نبی دا نام لینا ہے اور میرے کولو پیسے میرے نبی دے نام تے لینا چاہنا ہے. تیرا کشکول بھی تے سکیاں نال ادھا ہے. جے میں آکھاں کہ محمد دے نام تے مینوں دے دے تے کیا تو دیویں گا؟ مسٹر گورڈن کہندا ہے گل تے میں کر بیٹھا. انہیں کشکول چک کے میرے ہاتھ تے رکھیا. کہندا ہے بابو جا محمد دے نام تے منگیا بھی تے کشکول منگیا, تو جان منگ کے ویکھدا تینوں میں دسدا اسی جانا بھی دے دیندے. کروں تیرے نام پہ جان فدا, نہ بس ایک جان دو جہاں فدا, دو جہاں سے بھی نہیں جی بھرا, کروں کیا کروڑوں جہاں نہیں. وہ اسی تے مصطفیٰ دے نام تے جانا بھی دے دیندے ہیں. تو جان منگدا تینوں میں دسدا سی کس طرح دیندے ہیں. وہ کشکول مینوں پکڑا کے ٹر پیا. میں آواز دتی ہو ادھر آ, میں مذاق کیتا ہے لے جا واپس. انہیں مڑ کے ویکھیا تو کہندا ہے بابو تو بھاویں مذاق کیتا ہے پر اسی جو یار دے نام تے دے دئیے پھر واپس کدی نہیں لیا. یہ ہن تینوں لے کے جانا پوے گا. اج اسی اس بھکاری جیسے بھی نہیں رہے. اسی حضور دی نام دے عزت رکھن واسطے اج سچا مسلمان بنن واسطے تیار نہیں. جس ملک دے سینمیاں تے مسلمان ننگیاں فلماں ویکھدے ہون وہ حضور دے نام دی عزت رکھن والے نہیں. جس ملک اور جس نبی دی امت دی بچیاں دی شادی تے عورتاں نیم اریاں لباس پہنا کے ہندوؤں دیاں رسماں دے نام تے مہندی رچان اور پھر ڈانس کرن, کیا او امت حضور دے نام دی عزت رکھن والی ہے؟ میرے مصطفیٰ دے غلام بن جاؤ. اج ساڈی اکھاں وچ جو
بے حیائی ہے نا اسی رسول نو ناراض کر رہے ہیں. اج کشمیر دی بچیاں دی کی حالت ہے, اج فلسطین کی ہو رہے ہیں, اج قبرص دے مسلماناں نال کی ہو رہے ہے, اج شام دے مسلماناں نال کی ہو رہے ہے. کشمیری بچیاں دیاں لٹدیاں عزتاں تو بچائیں گا؟ تیرے محلے وچ بچی آ رہی ہوے, محلے دی تھی ہوے, تو گلی وچوں سامنے ایک پاسے ہلکا کتا ہوے, ایک پاسے محلے دا بندہ جا رہا ہوے, تو لڑکی کتے کولو نہیں گھبراندی, محلے دے بندے دی نظر کولو گھبراندی ہے. تو اسی تو رسول اللہ دی مخالفت کر رہے ہیں. میری آقا نے سبق نہیں سی دیتا, میری آقا نے تو حیا دے پردے لان دا سبق دیتا سی. آتم تائی دی دھی کہتی بن کے آندی, انہیں کلمہ نہیں پڑھیا, میرے مصطفیٰ اودے ننگے سر تے اپنی چادر کراندے نے. قیدن بڑھ کے آئیے, جس معاشرہ دے اندر قیدی بچیاں نو, جس ماحول دے اندر دنیا وچ قیدی بچیاں نو لونڈیاں بڑھا لیتا جاندا ہے, انہاں دی عزتاں لٹیاں جاندیاں نے, انہاں دی تضحیق کیتی جاندی ہے. میری آقا چادر پہ کراندے نے. وہ کہندی ہے میں تہاڈا کلمہ نہیں پڑھیا, تسی پھر بھی مینوں عزت دے رہے ہو. فرمایا تو میرا مزاج ہی نہیں سمجھیا, میں سبق ہی دین آیا ہے. تھی تھی ہوندی ہے, بھاویں اپنی ہوے بھاویں غیر دی. عارف کھڑی فرماندے نے جتھے آنا جانا ہووے تے رکھیے پاک نگاہ, کعبے وانگو تکیے اس نو رہیے وانگ پھرا. تو جب تک اکھاں نو حیا دے پردے نہیں لگن گے, زبان تے سچ دی جالر نہیں لگے گی, جب تک کنا وچ شریعت دے پردے نہیں لگن گے, غیبت نہ جائے, بہتان دیاں باتاں نہ جان, گانیاں دی آواز نہ جائے, جب تک تیرے دل وچوں حسین لڑکیاں دے تصور نکل کے تو آمنہ دے لال دا حسن اندر نہیں سماندا, اس وقت تک رسول دی مخالفت کر رہے ہیں. تو اللہ فرماندا جو میرے رسول دی مخالفت کرے نا اور مومنہ دا رستہ چھڑ دے وے, پھر میں انہوں چھڑ دینا. جنہوں رب چھڑ دے وے پھر ادا پرسان حال کوئی نہیں ہوتا. تو میلاد دا سب تو بڑا پیغام یہ ہے کہ میلاد بعد وچ مناؤ, میلادی پہلے بنو. تہاڈا اندر میلادی ہوئے. اس واسطے ایک تو یہ ہے کہ درود دے عادی بن جاؤ. کم از کم اصحاب بدر دی تعداد دے مطابق 313 مرتبہ روز درود خود بھی پڑھو, بچیاں کولو بھی پڑھو. 313 مرتبہ کم از کم. درود کیوں؟ وہ کافی وجوہات نے. ایک وجہ یہ ہے کہ ہر فصل دا کوئی نہ کوئی بیج ہوتا ہے. دل وچ محبت دی فصل نو کاشت کرن واسطے درود بیج ہے. حضور دا ذکر, حضور دے تذکرے, اے محبت دی فصل دا بیج ہے. جو درود پڑھدے نے انہاں دے دل نرم ہو جاندے نے. اور اگر نسلاں نو درود تو دور کر دیتا جائے او بارود دے قریب چلیاں جاندیاں نے, کیونکہ دل سخت ہو جاندے نے. میں فرقہ وارانہ تقریر تے لعنت بھیجدا ہے, میں کدی کسے تے فتوے نہیں لگائے, لیکن گل سمجھان واسطے جدوں دی ملک وچ دہشت گردی شروع ہوئی ہے اس وقت تو لے کے اج تک جتنے دہشت گرد پکڑے گئے, مارے گئے, تمام دا بایو ڈیٹا اٹھا کے دیکھو, ہر دہشت گرد دا تعلق اس مسجد نال نکلے گا جس مسجد وچ آزان نال بھی درود تے پابندی ہوے گی. ہر دہشت گرد اس مدرسے نال تعلق رکھدا ہوے گا جس مدرسے دسیا جاندا ہوے گا انگوٹھے چومنا بھی حرام, میلاد کرنا بھی بدعت, نبی دا ذکر کرنا بھی بدعت, نبی نو مدد واسطے پکارنا بھی بدعت. تو جدوں قوم نبی دے ذکر تو دور کر دیتی جائے اودے وچ سختی آ جاندی ہے اور او قوم پھر بارود دے قریب چلی جاندی ہے.
چند دن پہلے اسلام آباد دھرنا ختم ہویا ہے، اس دھرنے وچوں میڈیا نے گنا دکھائیاں نے، میڈیا نے کلاشن کوفاں دکھائیاں نے، اسلحے دکھائے نے، انہاں نے علل اعلان وزیر اعظم نو گرفتار کرن دے دعوے تک کیتے سن، انہاں نے بہت بڑیاں بڑیاں باتاں کیتیاں، لیکن کچھ عرصہ پہلے فیض آباد بھی دھرنا ہویا سی، ایجنسیاں نے سر توڑ کوشش کی تھی، لیکن کسی جیب چو چاقو بھی نہ برآمد کر سکے۔ کیوں؟ جو نبی دے ذکر تو دور ہو جائے نا، انہاں دا سہارا بارود ہوندا ہے، اور جو نبی دے نیڑ لگ جاوے انہاں دا ہتھیار درود بن جاندا ہے، پھر انہاں نو گولیاں چلان دی لوڑ نہیں رہندی۔ جنہ لوگاں نو دسیا جائے ذکر بھی بدعت، انگوٹھے چومنا بھی حرام ہے یا رسول اللہ کہنا بھی منع ہے، درود اذان تو پہلے بھی نہیں پڑھنا، بعد بھی نہیں پڑھنا، کھلو کے بھی نہیں پڑھنا، انج بھی نہیں پڑھنا، اے بھی نہیں کرنا، او بارودی بن جاندے نے۔ اور جنہاں نو فجر دی نماز تو بعد مدرسے وچ کھڑا کر کے پہلا سبق یہ پڑھایا جائے کہ صبح طیبہ میں ہوئی بٹتا ہے بڑا نور کا، صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا، میں گدا تو بادشاہ پر دے پیالہ نور کا، نور دن تو نہ تیرا دے ڈال صدقہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے نور تیرا سب گھرانہ نور کا، ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا، تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا۔ جو درود نہیں پڑھ دے نبی دا ذکر سن کے انہاں دے چہرے مرجا جاندے نے، اور جو درود پڑھ دے نے نبی دے میلاد دا مہینہ آوے تے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے، خدا دی قسمیں تو کلیجے ٹھنڈ پاندا ہے درود۔ تو اپنی نسلاں نو تربیت کرن واسطے درود تے لگا دیو۔ میری آقا دی محفل لگی سی، صحابی عرض کردے نے آقا میں تواڈے تے کتنا درود پڑھیا کراں؟ حضور نے فرمایا تو پڑھنا ہے جتنی مرضی پڑھ لے۔ عرض کیتی سونیا پھر میں 4 حصے کر لینا ہے، تے ایک حصہ درود پڑھاں گا تے 3 حصے اپنے باقی معاملات کراں گا دن دے۔ حضور نے فرمایا تیری مرضی، پر کدی درود ودا تے بھلا تیرا ہوے گا۔ عرض کیتی آقا چلو میں آدھا دن درود پڑھاں گا، آدھا دن باقی معاملات۔ فرمایا تیری مرضی، جو مرضی پیا کر، لیکن درود ودا تے بھلا تیرا ہوے گا۔ عرض کیتی کریم آقا پھر انج کردا ہے میں 3 حصے درود پڑھ لینا ہے، ایک حصہ باقی معاملات کر لینا ہے۔ فرمایا تیری مرضی، تے کدی درود ودا، ان زدتا اگر ودا لے تے فائدہ تیرا ہوے گا۔ عرض کیتی آقا پھر سارے کم رہن دینا ہے تے سارا دن درود ہی پڑھدا رہواں گا۔ حضور نے فرمایا کدی انج کر لے تو درود پڑھدا رہویں، میرا رب تیرا کم رہن بھی کو نہیں دے گا، سارے کم تیرے ہو جان گے۔ تو درود مشکل وقت بھی کام آئے گا۔ پھر اپنی اولاد نو حضور دا غلام بنان واسطے اولاد نو بچپن وچ مسجد نال وابستہ کر دیں۔ حفیظ جلندری کہندا ہے پدر جس دن ہوا تھا سوئے مسجد رہنما میرا، دہن حمد خدا سے ہو چکا تھا آشنا میرا، میری حب رسول اللہ کی بنیاد ہے مسجد، خدا آباد رکھے آج بھی آباد ہے مسجد۔ کسی نے کیا حفیظ تینوں مسجد نال اتنا کیوں پیارے؟ حفیظ کہندا ہے میں دنیا دے بڑے بڑے ایواناں وچ گیا، بڑیاں بڑیاں کوٹھیاں چ گیا، لیکن مینوں کدھرے او پیغام نہ ملیا۔ مسجد وچ گیا تو پیغام ملیا، محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ تو اپنی اولاد نو مسجد لے کے آیا کرو، انہاں نو نمازی بنا دیو۔ بچپن وچ بچے نو جس رستے تے لگا دیتا جائے، بچہ اس رستے دا مسافر ساری زندگی رہندا ہے۔ پھر اپنی اولاد نو قرآن دی تلاوت دی محبت دیو۔ ہر روز گھر وچ قرآن پڑھیا جائے، نماز پڑھی جائے،
شاید تواڈے وچوں کسے نو اس بات دا علم ہووے نہ ہووے، لیکن ایسا بھی دور گزریا ہے کہ میں بچپن وچ گاؤں دے اندر بعض ایسے گھر دیکھے نے کہ جنہاں گھراں وچ جیڑا فجر دی نماز نہیں سی پڑھدا، ماں انہاں نو ناشتہ نہیں سی دیندی۔ ماں کہندی سی بیٹا تو رب نو سجدہ چھڑ دیتا ہے، یہ رزق رب دا ہے، سجدہ کریں گا تے رزق ملے گا۔ اج تے جیڑا دیر نال اٹھے انہوں 2 پراٹھے لبدے نے، نال ادرڑکا بھی دیندے نے تے مکھن بھی دیندے نے تے ہور ستا کر نیندراں ول تینوں آندیاں نے۔ یہ نیندراں اینوں جہنم لے کے جان گئیاں۔ اپنی اولاد نو نمازی بنا دے، قرآن دا قاری بنا دے، مصطفیٰ دی شریعت دا عامل بنا دے، خدا دی قسمیں انہاں دیاں طبیعتاں اور نیتاں دا رابطہ مکین گنبد خضرا نال رہے گا، وہ کسی میدان وچ بھی شریعت تو پٹک نہیں سکدے۔ میں ایک پیغام آپ تک پہنچایا ہے، اللہ اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میں کیونکہ انتہائی تھکیا ہویا 2 خطاب کیتے، صبح پھر میں نے لمبا سفر کرنا ہے، تو میں اجازت چاہواں گا۔ علماء کرام تشریف فرمانے، شاہ صاحب دعا فرمان گے۔ جی میں شعر پڑھ دیتے ہیں، آخر دعوانا الحمدللہ رب العالمین۔